سلطان عالی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی نو اللہ برہان کہہ رہے ہے، اللہ دلیل کہہ رہے ہے، اللہ معجزہ کہہ رہے ہے. یعنی 1,24,000 کم و بیش انبیاء آئے، رسول آئے، مرسلین آئے، پیغمبران آئے. ہر نبی اللہ کل معجزے لے کے آیا، پر جدہ کلمہ یسی پڑے آئے سردیاں والا تو لگ کے پیران دے ناخنہ مبارکہ تک معجزہ بن کے آیا ہے. صدقے جاواں میرے دوستو، میرے تے تواڈے کریم نبی دا ایک عضو اللہ دی دلیل بنی ہے، ایک عضو اللہ دی دلیل بنی ہے، ایک عضو معجزہ بن کے تشریف لے کے آیا ہے. میرے دوستو نبی پاک علیہ السلام دا ایک عضو ہی معجزہ نہیں، بلکہ سرکار کائنات دے معجزات دے متعلقات بھی معجزات نے. یعنی سرکار کائنات دے اعضائے جسد انور نل تعلق رکھن والیاں چیزاں بھی معجزات شمار ہوندیاں نے. قربان جاواں ویکھو پسینہ انسانی فضلات وچ شمار ہوندا ہے. پسینہ ایک فضول چیز ہے، فضول پانی نمکیات دا جز ایک مجموعہ اجزاء دا ساڈے جسم چوں باہر نکلدا ہے. سائنس دستی ہے کہ سانو پسینہ پتہ کیوں آوندا ہے؟ جدوں انسانی جسم دا درجہ حرارت قدرتی حد تو تجاوز کر جائے، بندہ کوئی ڈاڈا اوکھا کم کرے اور جسم چ گرمی زیادہ ہو جائے، جسم چ اللہ پاک نے لکھاں مسام پیدا کیتے نے، چھوٹیاں چھوٹیاں موریاں، انہاں وچوں ساڈے جسم دی اضافی اور فضول اور فالتو گرمی باہر نکل دی ہے پانی اور نمک دی صورت، اور وافر حصہ پانی تے مبنی ہوندا ہے. اے جڑا ساڈا پسینہ نکلدا ہے اے ساڈے جسم دی گرمی نو اعتدال تے لیان واسطے قدرت نے ساڈی اس جسم دی مشینری وچ ایک سیٹ اپ تیار کیتا ہے. اور تسی ویکھیا ہوئے گا ڈاکٹر حضرات جدوں بندے نو بخار ہوئے تے او پسینہ آور ادویات استعمال کرن دا مشورہ دیندے نے. یعنی پسینہ آوے تے جسم دی فالتو گرمی باہر نکل آندی ہے. قبلہ اس ساڈے جسم دا جڑا پسینہ ہے نا اے فضلات شمار ہوندا ہے، پر آمنہ دے لال دا پسینہ کارآمد چیزاں شمار ہوندا ہے. سرکار کائنات دا پسینہ آہا ساڈا پسینہ بدصورتی چ اضافہ کردا ہے، اور بندہ ساڈے کول کھلون والا ساڈے پسینے چ ڈبے ہوئے جسم نو ویکھ کے کراہت دا نفرت دا شکار ہوندا ہے، پر ساڈے آقا دا پسینہ ساڈے آقا دے حسن و جمال وچ اضافے دا سبب بندا ہے. ساڈے پسینے چو بدبو آوندی ہے، پر آمنہ دے لال دے مبارک تے مقدس پسینے چو خوشبوواں آوندیاں نے. اونچی آواز نال سبحان اللہ. حضرات گرامی میں گل کولو نہیں کر کے جاواں گا، سنن الدارمی وچوں صحابی مصطفیٰ دا اسٹیٹمنٹ سناواں گا. اچھا چلو پہلے اس صحابی دے اسٹیٹمنٹ تو پہلے ایک اور صحابی دا اسٹیٹمنٹ سماعت کریو. صحیح مسلم شریف وچوں حدیث مبارکہ پڑھ کے سناواں گا، کلیجیاں چ ٹھنڈ پاواں گا، عقیدہ مضبوط بناواں گا تے تساں احباب دیاں انگلیاں پھڑ کے مدینہ منورہ دیاں نوری گلیاں دی سیر کراواں گا. عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ازہر اللون کأن عرقہ اللؤلؤ. وقال انس بن مالک رضی اللہ تعالی عنہ ولا شممت مسکتا ولا انبرتا اطیب من رائحۃ رسول اللہ او کما قال. حضرت
حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا بڑا لاڈلا غلام تے صحابی چھوٹی عمر وچ نبی پاک دی خدمت اقدس دے اندر گھر والیاں نے پیش کر دیتا میرے آقا دے نال نال رہنا 10 سال میرے نبی دی خدمت کی تھی حضرت انس ابن مالک رضی اللہ عنہ کہندے نے کان رسول اللہ اظہر اللونی لوگ میرے پیغمبر پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وجود مسعود دا رنگ ڈاڈا سفید سی مولا علی فرماندے نے ڈاڈا سفید سی لیکن سرخی دیاں چلکاں مارن والا سرخی مائل سفید سی حضرت جناب انس ابن مالک مزید نقشہ کھچ دینے کہندے نے سرکار دا رنگ بڑا سفید سی اگلے جملے تے غور کریو میرے عنوان دا حصہ فرماندے نے کأن عرقہ اللؤلؤ لوکو جدو سانو پسینہ ہوندا ہے ساڈی بدصورتی دا سبب بندا ہے ساڈے حسن نو لیم لگ جاندی ہے میک اپ خراب ہو جاندے پر جدوں آمینہ دے چان دے وجود انور تے پسینہ آندا سی کأن عرقہ اللؤلؤ پسینے دے پانی دے شبنمی قطرے انج لگدا ہی نہیں سی پسینہ ہے انج لگدا سی جویں سچے تے قیمتی نایاب موتی نے قاری صاحب آواز پچھلے جمعے طرح کھول دیو ذرا قاری صاحب تھوڑی جی کو دے دیو کچھ نہیں ہون لگا مائک دی آواز کھول دیو اعلی حضرت مجدد دین و ملت امام اہل سنت امام مولانا امام احمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز نے جدو چشم تصور نبی پاک دی والفجر پیشانی والدہا دے رخسار اور رخ انور تے جدو پسینے دیاں شبنمی بونداں ویکھیاں تے بریلی شریف دے مدرسے دے نال ملحقہ اپنے حجرے دی نکڑ وچ کرتاس و قلم لے کے بیٹھے تے خامہ فرسائی کرن دا ارادہ کیتا قلم اٹھایا تے قلم توڑ دیتے فرمایا شب نمیں باغ حق یعنی رخ کا عرق شب نمیں باغ حق یعنی رخ کا اعلیٰ حضرت فاضل بریلوی لکھ دینے وہ مصطفیٰ دے چہرے تے آن والا اے شبنمی پسینہ در اصل اے پسینہ تے نہیں اے تے گلشن خدا بندی دے باغان دی شبنم اونچی آواز سے سبحان اللہ اے تے باغ حق دے باغ حق گلشن الہیہ دی شبنم شبنم باغ حق یعنی رخ کا عرق کہ شبنم باغ حق یعنی رخ کا عرق شبنم باغ حق یعنی رخ کا عرق اس کی سچی براقت پہ لاکھوں سلام اس کی سچی براقت دمانا چمک دمک اس کی سچی براقت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے ایمانداری نال شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت ایتھوں نہیں جا رہی ایتھوں آواز آوے شمع بزم ہدایت شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت
حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مزید نقشہ کھچ دینے حقیقت دی نقاب کشائی کر دیا ہویا ارشاد فرمان دینے لوگو ولا شممت مسکتم ولا عمبرتن اطیب من رائحت رسول اللہ کہندے نے بڑیاں بڑیاں مشک دیاں خوشبوواں سنگیاں بڑیاں بڑیاں کستوریاں تے امبر دیاں خوشبوواں سنگیاں پر مصطفیٰ دے وجود وچوں پھٹن والے پسینے دی مثال بھی نہیں جواب بھی نہیں کوئی بات نہیں نہ بولو نہ بولو مصطفیٰ کریم دے پسینہ پاک دا جوڑ بھی نہیں تے ریس بھی نہیں قبلہ ایک کستوری یا مشک مسک مسکہ کنوں کہندے نے میں نہیں پیا کہندہ علامہ خفاجی نسیم الریاض وچ لکھ دینے پہ شرح شفا دی اندر لکھ دینے ترکی دے اندر جنگلات وچ پائیاں جان والیاں خاص ہرنا اونا ہرنا دے نافاں وچ تنیاں وچ قدرتی طور تے جمعیاں ہویا خون ہندہ بندے پھاڑ کے او خون کڑ کے کھرچ کے لے آندے نے ڈبیاں چپا کے مہنگے داموں بازاراں تے منڈیاں تے مارکیٹاں چ کستوری ویچ دینے تے امبر کی ہندہ محققاں دے دو کھولنے ایک سمندری جانور ہے وہ دے پیٹ وچ پایا جان والا ٹھوس مادہ خوشبوے تے انہوں امبر کیا جاندہ ہے دوجی تحقیق ہے ویکیا جڑی مچھلی امبر دکانہ تو مل دی ہے اس امبر مچھلی دے پیٹ چ خوشبو ہندی ہے جڑی مہنگی قیمت مہنگے داموں منڈیاں چ فروخت ہندی ہے حضرت انس بن مالک کہندے نے اللہ دی قسم ہے جدوں دا محمد دا پسینہ سنگیا ہے نہ کستوری چنگی لگ دی ہے نہ امبر چنگی لگ ہے قاری صاحب کننے کی باری پانی پینا پوے گا میں تو انہوں داس دیتا جے میں ہر 2.5 منٹ بعد پانی پینا ہے تے ادھی تقریر لوگاں نے سننی ہے تے ادھی رہ جانی ہے ورنہ اپنی آواز سیٹ کر لو جتھے پچھلے جمعے یا اس تو پچھلے جمعے سی ناراض تے نہیں ہو گئے اپنے ہتھاں دی کاریگری وکھاؤ بٹن کھولو جڑے تانوں چیتا بھول گئے نے میں قربان جاواں حضرات گرامی آؤ جڑی میں حدیث مبارکہ کہہ رہا سا سنن الدارمی شریف وچوں پڑھنی ہے سماعت کریو محظوظ ہومن تو بغیر اٹھ کے تشریف نہ لے جائیو عن جابر بن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لم يسلک طریقا او لا يسلک طریقا فیتبعه احد الا عرف انه قد سلکه من طیب عرقه او کما قال صدقے جامع حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمان دینے نبی پاک علیہ السلام دے وجود وچوں پھوٹن والے پسینے دیاں خوشبوواں آہا کہندے نے اڈیاں ڈاڈیاں خوشبوواں سے پیغمبر کائنات جس رستے وچوں لنگ جاندے سن رستے مہک اٹھ دے سن حتیٰ کہ حضور جدروں دے گزر دے سن گلیاں تے بازار موتر ہندے جاندے سن اوہ کسے بندے نے حضور نو ڈھونڈنا ہندا سی سرکار دے وجود چوں پھٹن والے پسینے دی خوشبو رہنمائی کر دے سے بندہ پسینہ پیغمبر کائنات دی خوشبو سنگ دیاں سرکار دی ذات انور تک پہنچ جاندا سے اچھا اتھے الفاظ نے من عرقی من طیب عرقی کہ نبی پاک علیہ السلام دے پسینہ پاک دی خوشبو غمازی کر دی سی لیکن کئیاں کتاباں چ لکھیا ہویا ہے کہ سرکار دے جسم چو قدرتی خوشبو پھٹ دی سی پسینے تو علاوہ بھی سرکار دے وجود دی خوشبو دس دیں دی سی کہ سرکار کتھے جلوہ فرمانے کئی بندے اونا دی عقل ایڈی چھوٹی ہے وہ کہنے نہیں جی وہ نبی پاک علیہ السلام دے وجود چو قدرتی خوشبو نہیں سی آندی بلکہ سرکار اکثر خوشبو دا عطر دا استعمال کر دے سن تاں سرکار دے کپڑیاں چو جسم چو خوشبو آندی رہن دے سے وہ تیری عقل دا جنازہ نکل گیا تی اسی کی کری ہے وہ جے تو نہ مننے
تے اسی تینوں تکے نال منا نہیں سکدے اوے مہنگی کستوری شیشیاں چ پا کے دکانداراں نوں ویچدیاں ویکھ کے بھی نہیں تو منیا اوے انبر دا منہ منگیا دام لے کے لوکی ویچدے نے او جڑی مچھلی دے پیٹ چ خوشبو نکلے او جڑی ہرنی دی تنی چ خوشبو نکلے او مندا ہے کہ انہاں جانوراں دے جسماں چ رب نے قدرتی خوشبو رکھی ہے اوے آمینہ دے لال دے جسم چ خوشبو آوے تے کیوں نہیں مندا میں قربان جاواں میرے دوستو انگلیاں پھڑاؤ میں تانوں مدینے دی سیر واسطے لے کے جانا چاہلا میں قربان جاواں لوگ کہندے نے جی حضور خوشبو دا استعمال کر دے سن تاں حضور کولوں خوشبو آندیاں سن لیکن قبلہ میں کی کراں کتاباں چوں گلاں پڑھ کے آیا واں امام الانبیاء جدوں اپنے دادا حضرت عبدالمطلب دی پشت پاک دے اندر آئے جناب عبدالمطلب جدروں دی لنگ دے سن کستوری دیاں خوشبوواں نال منظر بدل جان دے سن رستے مہک اٹھ دے سن بلکہ ہور قریب کراں گل میں قربان جاواں علامہ زرقانی شرح مواہب وچ لکھ دے نے جڑی گل میں گل پڑھی ہے حسین شاہ جی پتر میرے ول ویکھی اج کتاب دی ایک جلد تو رکھ کے آیا میں تینوں کہیا سی میں تقریر چ نام لینا ہے تے غور کریں اس کتاب دا نام سی امام قسطلانی دی المواہب اللدنیہ بالمنہ المحمدیہ اللہ تیرے علم وچ اضافہ فرمائے پتر تینوں عامل بڑا کہ عالم دین بڑا ہے وہ ماپے بڑے خوش نصیب ہوندے نے وہ جنہ دے بیٹے بیٹیاں محمد دے دین دے نوکر بندے نے ڈاکٹر تے انجینئر بنا دینا کوئی کمال نہیں مصطفیٰ دا وفادار بنا دینا بہت کمال ہے میرے پتروں توجہ کرنا المواہب وچوں روایت پڑھ چکیاں ہن شرح مواہب امام زرقانی والی سننا ذرا اما آمینہ طاہرہ فرما دیاں نے جدوں میرے لال دی ولادت دا ویلا قریب آیا مینوں گھبراہٹ ہوئی میرے جسم چو پسینے دے قطرے زمین تے ڈگ دے نے ہر قطرے وچوں خوشبو مشک آندی ہے انبر و کستوری دیاں خوشبوواں آندیاں نے بلکہ اما آمینہ طاہرہ فرماندیاں نے جدوں میرا لال میری حویلی وچ میرے حجرے وچ میرے شکم وچ دنیا تے آیا پوری حویلی وچ کستوری دیاں خوشبوواں پھیل گئیاں اچھی آواز نال سبحان اللہ اور اگے چلو ذرا امام صالحی دی کتاب علیہ الرحمہ سبل الہدی والرشاد فی سیار خیر العباد دے اندر موجود ہے اور جدو اما حلیمہ لوریاں دیندی ہوئی آمینہ دے در یتیم نو تیرے میرے نبی کریم نو عدنان بیٹھے میرے ول ویکھ یار آ کے تو 12:15 بجے فرسٹ سیٹ مل کے بہ جانا ہے تے ہن ادھر ادھر ویکھ کے وقت ضائع کر رہے ہیں آپ پتر تینوں میں مدینے لے جاواں جتنی ایک تیری سمجھ بوجھ ہے اپنے لیول تو تھلے آ کے گل کراں گا حضرت جناب حلیمہ سعدیہ فرماندیاں نے مصطفیٰ نو لوریاں دیندیاں جدوں اسی پہنچیاں قبیلہ بنو سعد بن بکر دے اندر کہندیاں نے اللہ دی قسم ہے محمد جدوں میرے قبیلے وچ آئے میرا سارا قبیلہ کستوری دی خوشبو نال مہک اٹھیا ہاں میں قربان جاواں اتنی خوشبو بچپن وچ حضور نبی کریم خود خوشبو تے نہیں سن لاندے نا یہ جناب عبدالمطلب دی پشت وچوں خوشبوواں آ رہیاں نے اما آمینہ دے پسینے وچوں خوشبوواں آ رہیاں نے حضرت اما آمینہ دے قول اطہر قول اکرم دے مطابق قول اقدس دے مطابق سرکار کائنات جدو دنیا تے آئے حویلی خوشبوواں نال رچ بس گئی قربان جاواں اما حلیمہ سعدیہ دا قبیلہ خوشبوواں نال رچ بس گیا مننا پائے گا مصطفیٰ کریم دے وجود وچ اللہ پاک نے قدرتی خوشبو رکھی سی اسی واسطے تے پھر صحابہ کہندے نے سرکار جدروں دی لنگ جاندے سن حضور دے وجود دی اور پسینے دی خوشبو دس دی سی عربی ماہی ایتھوں دی لنگ کے گیا ہے سرکار ایتھوں دی لنگ کے گئے نے تائیں تے پھر عاشق کہندے نے کہ لب پہ صلی اللہ کے ترانے اشک آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی اللہ کے ترانے سب نے کہنے لب پہ صلی اللہ کے
کہہ لو یار لب پہ صلی اللہ کے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی اللہ کے ترانے بھائی یہ تقریر جدو تک تسی سارے نہ بولے میں بھی نہیں اگلا مصرع پڑھنا یار زیادتی کر دی ہو یار منوں دا کہ آپ چپ کر کے بہ جاندے ہو لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی لب پہ صلی اللہ ڈبل آواز کر کے لب پہ صلی ایک مرتبہ پھر کہنے لب پہ صلی اللہ کے ترانے لب پہ صلی عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ عشق آنکھوں میں آئے لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں لب پہ صلی لب پہ صلی لب پہ صلی لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں عشق آنکھوں میں آئے ہوئے ہیں عشق آنکھوں میں آئے ہوئے ہیں یہ ہوا یہ فضا کہہ رہی ہے آقا تشریف لائے ہوئے ہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اسی جذبے نل کبو نہ یہ ہوا یہ فضا کہہ رہی ہے یہ ہوا یہ فضا کہہ رہی ہے یہ ہوا یہ فضا آقا تشریف لائے ہوئے ہیں یہ ہوا یہ فضا کہہ رہی ہے آقا تشریف شکریہ میرے پترو جیوں دے وسدے رہو میرے بزرگو اللہ تواڈی حیاتی وچ برکتاں دا نزول فرمائے اگلیاں گلاں سماعت کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے پسینہ اقدس دے معجزات و اعجازات و کمالات سماعت کرنا ذرا میں گلہ کولوں تے نہیں بنا کے پیش کر رہا قبلہ امام عبدالرزاق صنعانی علیہ الرحمہ دی الکتاب المصنف دے 10 گمشدہ ابواب جڑی علیحدہ جلد چھپی ایدہ الجزء المفقود دے اندر اے روایت آغاز وچی موجود ہے علاوہ عظیم امام غزالی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب دقائق الاخبار دے اندر پہلی روایت نمبر ہی اے ہوئے اور جدوں اللہ کریم نے ساری کائنات رنگ و بو دی ولا تخلیق تو پہلے کریشن تو پہلے اپنے پیارے نبی نو بشکل نور بصورت نور پیدا فرمایا ایک تو اسی شکل دیتی نور پاک نو وجود نور مصطفیٰ نو اللہ کریم جل شانہ نے توفیق دیتی 70,000 سال تک اللہ دے حضور سر بسجدہ رہا پھر اللہ کریم نے آئینہ حیا نو پیدا کیتا جدو میرے تواڈے نبی دے پیارے
نوری وجود نے اپنے آپ نو آئینہ حیا دے وچ ویکھیا سرکار کائنات دے نوری وجود دے متھے تے پسینہ آیا چہرے تے پسینہ آیا وجود نور مصطفی تے پسینہ آ گیا اللہ کریم نے مصطفیٰ دے نوری وجود دے پسینے نال کائنات دی تخلیق فرما لئی اونچی آواز سے یار چنانچہ امام غزالی امام صنعانی دیگر محدثین نقل پہ کر دینے من عرق رأسہ خلق الملائکہ مصطفیٰ کریم دے نوری وجود دے سر انور تیان والے پسینے دے نال اللہ نے سارے نوری ملائکہ بنا لے اونچی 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 یار وَمِن عرق وجهه خلق العرش والكرسي واللوح والقلم والشمس والقمر والحجاب والكواكب وما كان من السماء جڑے بندیاں دا 100% دھیان میرے پاسے میں ذرا ایک باری سجات بلند کر کے بولو سبحان اللہ بہت شکریہ اللہ انہا ہتھاں چو کدی رزق حلال نہ مکن دے وے میں قربان جامع امام غزالی امام عبدالرزاق صنعانی نقل پہ کر دینے مصطفیٰ کریم دے نوری نوری وجود منور و انور و اطہر دے چہرہ پاک تے آن والے پسینے دیاں شبنمی بھونداں دے نال اللہ کریم نے عرش بنایا کرسی نو بنایا لوح قلم نو بنایا جد نصیب چ بولنا لکھیا انہیں بولنا یار لوح قلم نو بنایا لوح قلم نو بنایا کلیجے تے ہاتھ رکھیو میں کی پڑھن لگا پہاڑ چھوٹے تے جملے بڑے لوح قلم نو بنایا لوح قلم نو بنایا حجاب نو بنایا ستاریاں نو بنایا سورج نو بنایا چاند نو بنایا قبلہ ماں اپنے پتر نو ویکھ کے کہندی ہے میرا پتر آسمانی چند لگدا ہے ہاں ہاں یہ تواڈے میرے لالاں دی شان ہے انہاں دے حسن و جمال دی شان ہے سانو اپنے پتر چند نالوں سونے لگدے نے تے آمنہ دے چند تو قربان جاواں اوے سرکار کائنات نو تے چند تاریاں نال تشبیہ بھی نہیں دتی جا سکدی کیونکہ پتر چند تارے تے محمد عربی دے پسینے تو تخلیق کیتے گئے نے اوے آسماناں دا چند کتھے اما آمنہ دا چند کتھے اسی واسطے شاعر نے خوب ترجمانی تھی عکاسی کی تھی انہیں کاغذ تے قلم لے آتے موتی پیرو دیتے کہندے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں کیوں چاند میں کھوئے میں چھٹی کلاس چ پڑھدا ساں تے ایک میرے تو سینئر لڑکا ساڈے اسکول وچ سویرے جدوں بزم ادب ہوندی سی تے اے نعت شریف پڑھدا ہوندا سی تے پھر میرے وڈے بھائی جان پڑھدے ہوندے سن انہاں کولوں سن کے مینوں پکی ہے انشاءاللہ تھانوں وی 2-4-5 منٹ چ عبدالغفور صاحب میں پکا دینی ہے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں اے جڑے بچے میرے مرید جڑاں والے تو آئے ہو تے اے کوئی ایتھے ک بہ گئے ہو کوئی اوتھے ک بہ گئے ہو کوئی ایتھے ک تسی بھی کیڑی سوچ وچ بلال پتر رانا صاحب کیڑی ادھیڑ بن چ پے گئے ہو کتھے الجھے ہو پتر بولو نا یار ایڈی دوروں گڈی کرا کے جمعہ پڑھن واسطے آندے ہو تے مول تے پاؤ نا یار زبان اللہ نے دتی ہے آمنہ دے لال دا صدقہ تے جیڑی چیز جس بنیاد تے ملی ہووے نا اگر بندہ وہ کام پورا نہ کرے تے بندے واسطے وہ زیب نہیں دیندی گل زبان نعت مصطفیٰ واسطے ملیے آؤ یار اس زبان جس بنیاد تے عطا کیتا گیا اسے بنیاد تے دا بہترین مصرف نعت مصطفیٰ حق ادا کریے کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو سیتا آقا کو میرے ڈھونڈو قرآن
آنے کے پاروں میں ہجے بھی تہاڈی مرضی والی گل ہے بادشاہ نہ بولو اوے اللہ تہاڈیاں چدراہٹاں نو سلامت رکھے میں کہڑا تہاڈے کولوں مربع کھو کے لے جانا ہے او کدی تے یاد کرو گے ہن نہیں تے بابر صاحب مرن تو بعد تے یاد کرو گے نا گوٹے والیاں لال سوئیاں تے ہریاں کچور چادراں لے آ کے کہو گے ہاشمی تیری یاد آئی تیرے جانے کے بعد آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو سیتا جبریل امی بولے جنج تسی بول دیو تہاڈی نقل لا رہے ہیں تسی میری نہیں لا سکتے میں تے پتر قادری پتر راضی بیٹھا ہے میں تے تہاڈی لا سکنا تسی انج بول دیو جبریل امی بولے سدرا کے مکی بولے جبریل امی بولے سدرا کے مکی بولے سدرا کے مکی بولے جبریل امی بولے سدرا کے مکی بولے تجھ سا نہ حسین دیکھا لاکھوں میں ہزاروں میں سارا مجمع ایک پاس ہے میرا فریدی ویرا کلہ ہی ایک پاس ہے لاکھوں میں ہزاروں میں قادری صاحب باواں کھڑیاں کیتیاں جے نا ایک باری پھر باواں کھڑیاں کر کے کہو لاکھوں میں ہزاروں میں قرآن کے پاس اللہ انہاں باواں دی خیر کرے آؤ توجہ نال سماعت کرنا وقت میرا تھوڑا تے گلاں میرے کل بہت زیادہ نے صدقے جاواں آمینہ دلال دے نوری نوری وجود تو اے تاؤس والی گل میں آج شروع کر دیتی ہے وسیم قادری صاحب السن تقریباً 9 سال 8 سال پہلے اے میں خطاب کیتا سی اڈا ٹوریاں والا تے قادری صاحب تے پیر وقاص شاہ صاحب اے میرے بھانجے نے اے دوویں مینوں رستے چ ہوجاں مار مار کے کہندے سی کیڑی تقریر کر آئے ہو سانوں تہاڈے نال دیاں نوں سمجھ نہیں لگی تے لوکاں نوں کھے سمجھ لگنی ہے یہ کہندے سن یہ سوکھی تقریر کریا کرو یہ تاؤس وغیرہ والی تقریر سانوں سمجھ نہیں آندی اس واسطے مینوں پتہ سی تسی جمعہ پڑھن آنے میں پوری حدیث پاک نہیں پڑھی میں سکپ کر دیتی ہے بس ٹٹویں جملے پڑھ رہے ہیں اپنے عنوان دے مطابق تاؤسی شکل حضور نبی کریم علیہ السلام دے نوری نوری وجود انور دے اس حصے تو جڑا پسینہ آیا سی اتھوں اللہ پاک جل شانہ نے شمس قمر بنائے ستارے حجاب لوح قلم بنائے پھر جناب والا من عرقی صدرہ خلق الانبیاء والرسول والعلماء والشہداء والصالحین نبی پاک علیہ السلام دے نوری وجود دے سینے پاک دے جڑا پسینے انور آیا سی اس پسینے دے نال اللہ پاک نے نبیاں نو بنایا رسولاں نو بنایا اے بندے میرے والے انج کوریاں پاپا کے ویکھ رہے نے جویں میں گلاں کولوں بنا کے لے کے آیا میں امام غزالی تے امام صنعانی دی نقل کردہ عبارت پڑھ رہے ہاں اللہ نے حق والے علماء نو بنایا شہیداں نو بنایا صالحین نو بنایا پھر حضور دے ابرو مبارک دے پسینے نال مومنین و مومنات نو بنایا کناں دے پسینے نال غیر مسلمہ دی تخلیق فرمائی انہاں دی ارواح دی اور پھر نبی پاک علیہ السلام دے پیراں دے پسینے دی واری آ گئے من عرقی رجلیہ کدی یاد کرو گے پترا من عرقی رجلیہ خلق الارض من المشرق والمغرب وما فیہا نبی پاک دے نوری وجود دے پیراں دیاں تلیاں تیان والے پسینے دے نال اللہ کریم نے زمین بنائی مشرق تو لگ کے مغرب تک جو کچھ زمین دے اتے تے تھلے وے سارا کچھ بنا لیا
قربان جاواں چلو اگے چلیے انگلیاں پھڑا دو مدینہ شریف دی سیر واسطے تانوں لے کے جانا چاہلا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا پسینہ جنہاں نے سنگیا جنہاں نے تبرک بنایا انہاں نوں پوچھ تینوں مینوں کی پتہ ہوے قبلہ میں صحیح بخاری شریف وچوں روایت پڑھ کے سناواں گا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال ان ام سلیم رضی اللہ تعالی عنہا كانت تبسط للنبي صلى الله عليه وآله وسلم نطعا فيقيل عندها على ذلك النطع فإذا نام النبي صلى الله عليه وآله وسلم أخذت من عرقه وشعره فجمعته في قارورة ثم جمعته في سك قال ثمامة رضي الله تعالى عنه فلما حضر انس بن مالک رضی اللہ تعالی عنہ الوفاة اوصى الی ان یجعل فی حنوته من ذلك السک قال فجعل فی حنوته او کما قال زندہ باد زندہ باد ہاتھ کھڑے کر کے زین حاضر نے ساریاں دے بیلیو آؤ مدینہ شریف لے جاواں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میری امی جان حضرت سیدتنا ام سلیم رضی اللہ تعالی عنہ کہندیاں نے ساڈے گھر کہندے نے نبی پاک علیہ السلام نے ساڈے گھر آنا میری ماں نے ایک گدا رکھیا سی اسپیشلی سرکار واسطے بچھا دینا سرکار واسطے گدا بچھا دینا فیقیل عندها علی ذالک النطع نبی کریم علیہ السلام نے دوپہر دے ویلے اما ام سلیم دے گھر جانا حضور نے قیلولہ فرمانا دوپہر دے کھانے تو بعد ہلکا دیا جڑا بندہ سوندا ہے ریسٹ کردا ہے استراحت کردا ہے آرام نو قیلولہ کہندے نے دوپہر دی روٹی تو بعد آرام نو قیلولہ کیا جاندا ہے سرکار کائنات نے آرام کرنا گدے تے جا کے آمینہ دے چندہ نے لیٹ جانا حضرات گرامی ہن ایتھے ایک سوال پیدا ہوندا ہے ام سلیم انہاں دے گھر سرکار کیوں جاندے سن سانو تے حضور نے منع کیتا غیر محرم عورتاں دے گھر نہیں جانا اوتھے جا کے لیٹنا نہیں کم دی غرض نال جاؤ کم کر کے واپس آؤ کسے غیر محرم بی بی دے گھر نہیں جایا جا سکدا قبلہ پردے دے احکام انہاں تے پورا اتر کے اگر کسے کم دے واسطے جائیے تے علیحدہ میٹر ہے میں قربان جاواں تسی سوچو گے سرکار کائنات ام سلیم دے گھر کیوں جاندے نے ایدہ جواب علماء حق نے دیتا وہ کہندے نے کیونکہ اے بی بی مصطفیٰ جان رحمت دی غیر محرم نہیں بلکہ محرم نبی پاک دی خالہ لگ دیئے اللہ تواڈیاں ماسیاں دی خیر کرے مصطفیٰ دی ماسی دے نام تے بولو نا سبحان اللہ راشد منظور صاحب ہون اسی سگیاں ماما نو تکا دے دینے ہیں تے ہون خالہ نہ لقیدت دا اظہار کیتے وہ پرانے لوگ سن اللہ دی قسمیں وہ خالہ دے منڈے نو کہندے میرا بھرا ہے وہ تے کدھر 10 سال بعد جا کے بندیاں نو پتہ لگدا سی وہ سگا بھرا نہیں ہے دی خالہ دا دی ماسی دا منڈا جی اگر اجازت ہوئے تے خالہ دی شان چ حدیث پاک پڑھ دئیے جامع الترمذی سرکاران ارشاد فرمایا الخالۃ بمنزلۃ ام خالہ بھی ماں دے رتبے چندی ہے یعنی ماں دی جنی عزت کرنی ہے انی ہی خالہ دی کرنی ہے اسی کی کہنے ہیں خالہ نو ماسی یعنی پتر ماں سی یعنی ماں ورگی ہن لوگ خالہ دی پھپھی دی عزت نہیں کردے کربلا والے شہزادیاں دیاں پھپھیاں دا صدقہ او لوگو اپنیاں پھپھیاں نال اپنیاں ماسیاں نال پیار دا اظہار کریا کدی ننگدیاں ٹپدیاں کو تحفہ خالہ نو بھی دے آیا کرو پھپھی نو بھی دے آیا کرو او جانے رب راضی ہو جائے گا تواڈے آن جہانی والدین راضی ہو جان گے تانوں تواڈے ماں باپ چنگے لگدے نے پتر تواڈی امی نو
ਨੂੰ ਆਪਣੇ ਭੈਣਾਂ ਭਰਾ ਚੰਗੇ ਨਹੀਂ ਲੱਗਦੇ ਤੁਹਾਡੇ ਅੱਬਾ ਜੀ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਭੈਣਾਂ ਭਰਾ ਤੁਹਾਡੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਤੇ ਚਾਚੇ ਚੰਗੇ ਨਹੀਂ ਲੱਗਦੇ ਅੱਛਾ ਇਹ ਸਰਕਾਰੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਖਾਲਾ ਲੱਗਦੀ ਹੈ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮਿਲਹਾਨ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਸਨ ਉਮੇ ਹਰਾਮ ਔਰ ਉਮੇ ਸੁਲੈਮ ਦਾ ਨਾਮ ਸੀ ਸਾਹਲਾ ਬਿਨਤ ਮਿਲਹਾਨ ਇਹ ਦੋਵੇਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਦੀਆਂ ਰਿਸ਼ਤੇ ਚ ਭੈਣਾਂ ਲੱਗਦੀਆਂ ਨੇ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਇੱਕ ਕੌਲ ਦੇ ਮੁਤਾबिक लेकिन साहिब मिरकात लिखते हैं कि एक कौल एडा मुनासिब और सही मालूम नहीं हुंदा ते वो अपना फैसला पेश करते हैं कहते हैं नबी पाक अलैहि सलाम दे अब्बा जी सरकार हज़रत अब्दुल्ला कदी कुछ 4 रुपये गंदियां फिल्मां ते जो खर्च करते हो तो कदी यूट्यूब ते जाके मेरा नाम लिख के नाल सरकार दे वालिद गिरामी दा नाम हज़रत जनाब अब्दुल्ला बिन अब्दुल मुत्तलिब लिखना ते हुजूर दे अब्बा जी दी शान विच 1.25 घंटे दी तकरीर सुन अपने बाप नाल प्यार कर दो सरकार दे अब्बा जी नाल भी प्यार दा इजहार करया करो अच्छा किबला तवज्जो करियो जरा सरकार दे वालिद गिरामी जनाब अब्दुल्ला रदियल्लाहु अन्हु व अलैहि सलाम ए मदीना मुनव्वरा विच इन्हां दे नानके रहंदे सन ते उत्थे मौजूद सन साहिब मिरकात दे कौले अनवर दे मुताबिक ते इन्हां नू मिलहान दी एक बेटी ने दुध पिलाया ते ए उम्मे सुलैम ते उम्मे हराम भी मिलहान दियां बेटियां ने लिहाजा जनाब अनस बिन मालिक दी मासी ने दुध पिलाया ते इन्हां दी मां ते इन्हां दी खाला ए सरकारे कायनात दे अब्बा जी दियां रज़ाअत दे एतबार नाल यानी दुध दे एतबार नाल मासियां लगियां ओ सौखा कर दईए यार सरकार दियां फुफियां दादियां के खोल के जेड़े पिंडां च आयो तुसी ते बोलो सुभान अल्लाह आ जेड़े शहरां दे बाबू किस्म दे मुंडे ने अंकल ते आंटी कहण वाले हर बंदे नूं अंकल कई बंदे मैनू भी एडा दिमाग खराब मैनू भी कहते हैं अंकल वो कमलियो असी तुहाडे अंकल शंकल नहीं लगते सानू जो कोई बहुता ही रिश्ता बनाना जो कोई मामा चाचा क्या करो साडे दिल च ठंड नहीं पैंदी अंकल ते आंटी नाल अल्लाह दी कसम क्यों तुसी अंग्रेज़ां दे पिछे लग के अपना कल्चर भुला दिता ओए अपने अब्बू नूं बाबा किया करो अम्मी नूं मम्मी कहण दे बजाय अम्मी जान किया करो सीना ठर जांदा जे कुर्बान जावां हज़रात गिरामी नबी पाक अलैहि सलातु व सलाम दियां खाला लगदियां सन या फिर दूसरी रिवायत के मुताबिक फुफी दादी लगदियां सन कुर्बान जावां नबी पाक दी महरम औरतां विच शुमार होंदियां सन हुजूर ने इन्हां दे घर आना हुण अगला जुमला सुनियो जनाब अनस बिन मालिक नक्शा खिचदे ने मंजर कशी करदे ने कहंदे ने अखज़त फइज़ा नाम नबी जो सरकार ने सौ जाना आराम करना अच्छा जुमला नवीद साहब मेरे वाल वेखियो मैं जुमला तुहाडे नाम करन लगा कराची तो इत्थे तक आंदे हो ते फिर वापस जांदे हो कदी ट्रेन च बैठे हो तो मेरा जुमला याद करियो अल्लाह दी कसम कराची तक मुस्कुराहट तुहाडी गायब नहीं होवेगी सदके जावां जिदों हुजूर ने आके कैलूला करन वास्ते इस गद्दे ते चमड़े दे बिस्तर ते लेट जाना फाइदा नाम नबी मुस्तफा करीम ने नींद दे काफले नू इजाजत देनी नींद दा काफिला आना हुजूर दे नैना दी सरजमीन ते खैमा जान हो जान काश मेरे अगे बैठे हुए बंदे शायर होंदे तुहानू पता लगदा मैं की कह गया अज दी तकरीर विच मुस्तफा दे नैना दी सरजमीन उत्ते नींदा काफिला बना के जिदों खैमा जन होंदियां नबी पाक अलैहि सलाम अखां मूंद लेंदे इधरों सरकार दी खाला या सरकार दे अब्बा जी दी खाला नबी पाक दी फुफी दादी एक गरीब आंदियां अखज़त मलक साहब मेरे वाल तवज्जो अखज़त मिन आरक़िही व शारिही नबी पाक दे पसीने दियां बूंदां लैनियां हुजूर दे दाढ़ी मुबारक ते जुल्फां मुबारकां दे टुटे होए मुबारक उतरे हुए बाल लैने ते कट्ठे कर लैने फजमाअतुहु फी कारूरतिल हुजूर दे पसीने नू एक बोतल विच पा लेना सुम्मा जमाअतुहु फी सुकिन फिर ओनू खुशबू च मिला लेना इत्थे मैं लतीफ साहब दो गल्लां पेश करन लगा जाओ की याद करोगे किन्ना सखियां दे पुत्रां नाल वाह पिया सी कायमपुर दे सारे बंदियां दे नाम ए दो जुमले दोवें ही तुहाडे नाम करन लगा पहला जुमला सुनियो जरा हुजूर नबी करीम दी अख खुली सही मुस्लिम विच मौजूद है मेरे नबी ने फरमाया या उम्मा सुलैमिन मा हादल्लज़ी तसनईना ए दादी जान या ए खाला जान की पईयां कर दियां अर्ज कीता लजपाला करना की है हादा आरको का ए तुहाडा पसीना है मैं इकट्ठा कीता फरमाया मेरा पसीना ते साफ करीदा
کٹھا کر کے بوتل چ اما کیوں پائی جانی ہے؟ عرض کیتا لجپالا اس واسطے پائی جانی ہے نرج برکتہ سی بیاری دا تو کہنے نمازاں تے روزیاں تے دین ختم ہو گیا مسلم شریف تے الفاظ پہ پڑھنا وا اور جے نمازاں روزیاں تے دین ختم ہوندا محمد تے صحابی محمد دا پسینہ کٹھا کر دے نظر نہ آوندے عرض کیتا لجپالا اے پسینہ میں تاں اکٹھا کیتا ہے اپنے بچیاں دا تبرک سمجھے آئے انہاں نوں ونڈ دیواں گے ایک منٹ قادری صاحب ایک منٹ اچھا میں نے ایک گل تے دسو یار تے تانوں او دکاندار چنگا لگدا ہے جیڑا ترکڑی چ چیز پاوے ساجد دکاندار باہر بیٹھا ہے وٹا انج ہووے تھلے نو تے جدھر سودا پایا ہووے او انج ہووے لگدا ہے چنگا جیڑا گھٹ تولے تے تسی سارے گھٹ ہی تول رہے ہو اے ساڈے قادری ویرے نے انہاں کو زور لایا ہے انہیں پورا زور اپنا لا کے نعرہ لایا ہے تے تسی یا رسول اللہ کو گل کریا کرو یار نہیں نعرہ لانا تے پھر او نعرہ لائے گا تے میں جواب دیواں گا جے لانا جے تے پھر چھاتی دا زور لا کے او پتہ لگے محمد دے نوکر بیٹھے نے یا رسول اللہ رسول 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 زندہ باد زندہ باد جڑے بندے ناراض ہو گئے تسی بولے ہو سبحان اللہ اے یار ناراض ہو گئے ہو تسی یعنی بول رہے ہو سبحان اللہ کہ اسی ناراض ہیں وہ یہ جیاں گلاں بچہ جے تک بابا جی کتھوں تشریف لے آئے ہو تسی اروتی تو اے ویکھ لو اے ساڈے مرن تو بعد چیتے آن گیاں تانوں گلاں کوئی اروتی شروتی تو بندے نہیں جے آیا کرنے پھر اے بندے دا نصیب ہوندا جے ہاں جتنا مرضی بڑا خطیب بلا لیو اے میرا مقدر ہے کہ مینوں لوگ پیار کردے نے تے کڈی کڈی دوروں آوندے نے اے تسی باہر راشد منظور صاحب نے گڈیاں کھڑیاں کرن لئی آن والے وقت پارک بنانا ہے او تے سائیکل بھی کسی نے کھڑا نہیں کریا کرنا ناراض تے نہیں ہو گئے اوے ایویں تانوں ذرا دبکا شبکا لایا ہے او بندے بندیاں دے دارو ہوندے نے ایک جاندا ہے تے ہزار لب جاندے نے ایڈی بھی کوئی گل نہیں اللہ اس مسجد نو ہمیشہ ہسدیاں وسدیاں رکھے مسجد دے خدمت گزاراں نو ہسدیاں وسدیاں رکھے میں پوچھیا سی جڑے ناراض ہو گئے ہو تسی سبحان اللہ بولو تے تسی بول دتا ایویں تواڈے چہرے دی ذرا مسکراہٹ ویکھن نو دل کردا سی اس واسطے او جیاں گلاں ذرا میں شامل تقریر کر لینا اس دنیا تو کی لے جانا یار حضور دی حدیث سے مسکراہٹ بھی صدقہ ہے اپنے کسی مسلمان بھرا واسطے مسکرا دینا یہ بھی بہت بڑا صدقہ ہے اے دکھ اننے نے غم اننے نے یقین کرو جنوں پھولو وہی اپنے غم دیاں داستاناں سنان واسطے بہ جاندا ہے لہذا کچھ یار محبت بھریاں مزاح طنز نہیں مزاق بھی نہیں مزاح تے مبنی سچے مزاح تے مبنی گلاں شامل خطاب تاں کر لئیدیاں نے چلو ساڈے ویراں دا دل پرچ جائے گا جڑیاں گھر دیاں ٹینشناں کاروبار دیاں پریشانیاں نے ذرا پرے ہو جان گیاں ہن دب کے تے مل کے بولو سبحان اللہ حضرات گرامی جناب مائی ام سلیم رضی اللہ تعالی عنہا نے نبی پاک علیہ السلام دا پسینہ مبارک بوتل وچ پا لینا ثم جمعته فی سکن لطیف صاحب آ رہی ہے دوسری گل ہن سمجھیو تے سرکار کائنات دے پسینہ مبارک والی بوتل نو ایک وڈی ساری بوتل وچ خوشبو پائی ہونی خوشبو دے وچ انج کر کے الٹ دینی خوشبو چ سرکار دا پسینہ ملا دینا اتوں
ਢੱਕਣ ਬੰਦ ਕਰ ਦੇਣ। ਹੁਣ ਬੰਦੇ ਸੋਚਣਗੇ ਯਾਰ ਸਹਾਬਾ ਦੇ ਅਕਵਾਲੋ ਫਰਮੂਦਾਤ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਵਿੱਚ ਆਪੇ ਤੇ ਤੁਸੀਂ ਬਿਆਨ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਸਰਕਾਰ ਦਾ ਪਸੀਨਾ ਮੁਸਤਕਿਲ ਖੁਸ਼ਬੂ ਦੀ ਹੈਸੀਅਤ ਰੱਖਦਾ ਹੈ। ਫਿਰ ਮਾਈ ਉਮੇ ਸੁਲੈਮ ਨੇ ਸਰਕਾਰ ਦੇ ਪਸੀਨੇ ਅਨਵਰ ਨੂੰ ਖੁਸ਼ਬੂ ਵਿੱਚ ਮਿਕਸ ਕਿਉਂ ਕਰਨਾ, ਇਹਦੀ ਕੀ ਵਜ੍ਹਾ ਸੀ ਮੈਂ ਹੁਣੇ ਦੱਸ ਦੇਣਾ। ਉਂਗਲੀਆਂ ਫੜਾਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਵਾਂ। ਜਦੋਂ ਸਾਡੇ ਹੁਜਾਜੇ ਕਿਰਾਮ ਜਾਂਦੇ ਨੇ ਹਜ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਉੱਥੋਂ ਜਦੋਂ ਹਜ ਕਰਕੇ ਵਾਪਸ ਆਣ ਲੱਗਦੇ ਨੇ ਗਵਰਨਮੈਂਟ ਆਫ ਸਾਊਦੀ ਅਰਬ ਦੀ ਤਰਫੋਂ ਕਿਬਲਾ ਪਾਣੀ ਮਿਲਦਾ ਹੈ। ਹੁਣ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਦਿੰਦੇ, ਆਪਣਾ ਮੁੱਲ ਖਰੀਦ ਕੇ ਲਿਆਣਾ ਪੈਂਦਾ ਹੈ। ਪਾਣੀ ਮਿਲਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਇੱਕ ਮਖਸੂਸ ਕੁਆਂਟੀਟੀ ਮਖਸੂਸ ਮਿਕਦਾਰ ਵਿੱਚ ਬੰਦਾ ਲਿਆ ਸਕਦਾ ਹੈ। ਹਾਂ ਕੋਈ ਤਕੜੇ ਬੰਦੇ ਬਾਬੇ ਉਹ ਪੈਸੇ ਖਰਚ ਕਰਕੇ ਲਿਆ ਸਕਦੇ ਨੇ, ਪਰ ਮੇਰੀ ਕੌਮ ਦੀ ਕਿਸਮਤ ਦੀ ਖਰਾਬੀ ਇੱਥੇ ਬੰਦੇ ਵਿਲਾਇਤ ਦੀ ਸ਼ਰਾਬ 5-5 10-10 ਡਰਮ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕੰਜਰੀਆਂ ਤੇ ਖੁਸਰੇ ਨਚਾ ਕੇ ਮਹਿਫਲ ਸਜਾ ਕੇ ਪੁੱਤਰ ਦੀ ਭਤੀਜੇ ਭਾਂਜੇ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਲੁਟਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਆਪੇ ਜ਼ਮਜ਼ਮ ਖਰੀਦ ਕੇ ਬਤੌਰੇ ਤਬਰਕ ਲੋਕਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਵੰਡਦੇ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਉੱਥੋਂ ਮਖਸੂਸ ਮਿਕਦਾਰ ਵਿੱਚ ਆਪੇ ਜ਼ਮਜ਼ਮ ਲਿਆਉਂਦੇ ਨੇ। ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਉੱਥੋਂ ਹੀ ਫੋਨ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਵੱਡੇ ਮੁੰਡੇ ਨੂੰ, ਪੁੱਤਰ ਤਵੱਜੋ ਰੱਖਿਓ, ਵੱਡੇ ਮੁੰਡੇ ਨੂੰ ਫੋਨ ਕਰਦੇ ਨੇ ਕਾਕਾ ਲਾਹੌਰ 에ਅਰਪੋਰਟ ਤੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਪਿਓ ਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਏਗਾ ਪੁੱਤਰ ਇੰਜ ਕਰੀ 15 ਬੋਤਲਾਂ ਨੈਸਲੇ ਦੀਆਂ ਲੈ ਆਈ। ਅੱਬਾ ਜੀ ਖੈਰ ਤੇ ਹੈ ਵੇ ਉਹ ਕੀ ਕਰਨੀਆਂ ਨੇ। ਆਖੇ ਇੱਥੇ ਮਿਲਾਵਟ ਕਰਾਂਗੇ ਤੇ ਲੋਕ ਪੁੱਛਣਗੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਇਹ ਕੀ ਪੇ ਕਰਦੇ ਹੋ। ਉੱਥੋਂ ਹੀ ਆਪਾਂ ਸਾਦੀਆਂ ਬੋਤਲਾਂ 'ਚ ਉੱਤੋਂ ਸਟicker ਲਾ ਕੇ ਪਰੇ ਸੁੱਟਣੇ ਨੇ ਤੇ ਭਰ ਭਰ ਕੇ ਇੱਕ ਢੱਕਣ ਆਬੇ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ 1.5 ਲੀਟਰ ਵਾਲੀ ਬੋਤਲ 'ਚ ਪਾਉਣਾ ਹੈ। ਸਾਰੀਆਂ ਹੀ ਬੋਤਲਾਂ ਆਬੇ ਜ਼ਮਜ਼ਮ ਬਣ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਅਜੇ ਵੀ ਬੰਦੇ ਨਹੀਂ ਸਮਝੇ। ਅੱਛਾ ਕਈ ਤੇ ਸਾਡੇ ਹਾਜੀ ਭਰਾ ਏਡੇ ਚਲਾਕ ਤੇ ਏਡੇ ਸਮਝਦਾਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਉੱਥੋਂ 5 ਕਿਲੋ ਖਜੂਰਾਂ ਲਿਆਉਂਦੇ ਨੇ, ਇੱਥੇ ਮੁੰਡੇ ਨੂੰ ਫੋਨ ਕਰਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤੇਰੀ ਮਾਂ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਕੰਬਲ ਬੜੇ ਲੈ ਆਇਆ, ਮੇਰੇ ਕੋਲ ਵਜ਼ਨ ਦੀ ਉਹ ਜਿਹੜੀ ਕੈਪੈਸਿਟੀ ਸੀ ਪੂਰੀ ਹੋ ਗਈ, ਮੈਂ ਖਜੂਰਾਂ 5 ਸੇਰ ਲਿਆਇਆ, ਤੂੰ ਇੰਜ ਕਰ ਜਦੋਂ ਲਾਹੌਰੋਂ ਮੈਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਏਗਾ ਨਾ 에ਅਰਪੋਰਟੋਂ 3 ਘੰਟੇ ਪਹਿਲੇ ਚਲਾ ਜਾਈਂ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਅਲੈਹਿ ਰਹਿਮਾ ਦੇ ਮਜ਼ਾਰ ਸ਼ਰੀਫ ਦੇ ਬਗਲ ਤੇ ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਨੇ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ, ਉੱਥੋਂ ਕੋਈ 1.5 ਮਣ ਖਜੂਰਾਂ ਦਾ ਬੋਰਾ ਚੁੱਕ ਲਿਆਈ, ਵਿੱਚ 2 ਕਿਲੋ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲੀਆਂ ਰਲਾ ਕੇ ਆਪਾਂ ਸਾਰੀਆਂ ਹੀ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਕਰ ਲਵਾਂਗੇ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਮੁਸਕਰਾਹਟ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਪੁੱਤਰ ਮੈਂ ਮਸਲਾ ਸਮਝਾਉਣ ਲੱਗਾ, ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਆਬੇ ਜ਼ਮਜ਼ਮ ਦੇ ਕਨਸਤਰ ਤੇ ਕੈਨ ਦੇ ਅੰਦਰ ਪੇਟੇ ਢੱਕਣ ਭਰ ਕੇ ਆਬੇ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਨੇ ਆ, ਅਕੀਦਾ ਰੱਖਨੇ ਆ, ਸਾਰਾ ਹੀ ਆਬੇ ਜ਼ਮਜ਼ਮ ਬਣ ਗਿਆ। ਅम्मा उम्मे सुलैम बिनते मिलहान और सरकार दा पसीना, चूंकि पसीना ते पुत्र थोड़ा जिहा निकलदा बंदे दे जिस्म विचों, थोड़ा जिहा पसीना हुंदा सी, खुशबू दी वड्डी सारी बोतल विच मिक्स करदे सन ताकि मुहम्मद दे पसीना पाक दा फैजान आम हो सके, बहुते लोकां तक पहुंच सके। जिवें असीं बहुते लोकां तक आबे ज़मज़म दा फैज़ पहुंचाउण वास्ते असीं ये मिलावट नहीं किया जाएगा, इनू ये अकीदत है, साडी मुहब्बत है। आबे ज़मज़म नाल जेड़ा पानी लगी जाएगा उहदे च बरकतां मिक्स होंदियां जाणगियां। अल गर्ज मेरे दोस्तों तवज्जो ते प्यार नाल समात करना, सारी खुशबू हुजूर दे पसीने अतहर दी खुशबू देण वास्ते, हुजूर दे पसीना मुबारक दियां बरकतां नाल हम किनार वास्ते खुशबू दी बोतल विच हुजूर दा पसीना अनवर मिला लैंदियां। हुण तवज्जो ते प्यार नाल अगलियां गल्लां समात करियो। बाबा जी अल्लाह तुहाडी हयाती विच नज़ूल बरकत फरमाए। किबला गल्लां बहुत कीमती, आखिरी गल्लां ते कीमती गल्लां मेरे ते तुहाडे करीम नबी दा गुलाम हजरत अनस इब्ने मालिक रदी अल्लाह तआला अन्हु आप दा जिदों विसाल दा वेला करीब आया, हजरत सुमामा रदी अल्लाह अन्हु बुखारी पढ़ रहे हैं, किबला बुखारी पढ़ रहे हैं। हजरत सुमामा कहंदे ने औसा इलैया, नबी पाक अलैहि सलाम दे दीवाने अनस बिन मालिक ने मैनू वसीयत की थी अन युजअल फी हनूतिही मिन ज़ालिकस सुक, कहंदे ने मैनू वसीयत की थी जदों मैं वफात पा जावां मेरी रूह दा परिंदा जिस्म दे पिंजरे चों निकल जावे, जदों मैनू तैयार कीता जाए गुसल दे के कफन पहनाया जाए, मुर्दियां नू लाण वाली खुशबू जिन्नों मैनू लाण लगा, मैनू आम खुशबू ना लायो, मेरे हबीब दे पसीने दी खुशबू लायो। आए हाय हजे भी नहीं बोले बंदे यार, की करा किंज समझावा तुहानू, मैं बुखारी पढ़ रहा वा और पता
چلے آؤ حضرت انس بن مالک بھی تبرک دے قائل سن اور میں ایک گل کراں قبلہ ہن میں تہاڈا نعرہ سننے فریدی صاحب تہاڈا نعرہ سننے ہن تسی ساڈے نوجوان بھرا نہیں رہے تسی ہن جوان تے ہوو گے لیکن بچیاں واسطے بزرگ بن گئے ہو میں تانوں اے تے نہیں کہندا کہ کھلو کے نعرہ مارو بیٹھ کے نعرہ ماریو لیکن کھلو کے نعرہ مارن والی کسر کٹ دیو ایک باری پورا محلہ محمد پورا نہیں پورا دارالسلام شہر ٹھوبا ٹیک سے گونج جائے پہلے جملہ سنیو بخاری وچوں پڑھ رہے ہیں حضرت انس بن مالک نے وصیت کی تھی جدوں میں وفات پا جاواں میرے وصال تو بعد اور میرے کفن میں خوشبو لایا تے مصطفیٰ دے پسینے والی خوشبو لائیو تاکہ میں قیامت تک قبر وچ محمد دے پسینے دو محظوظ حضور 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 یا رسول اللہ یا رسول اللہ رسول اللہ رسول اللہ رسول اللہ رسول اللہ بہت شکریہ قبلہ کو گل سمجھ وچ آ گئی ہے تواڈے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا منو خوشبو لگائی جائے سرکار کائنات دے پسینہ اطہر دی چنانچہ جناب ثمامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فجعل فی حنوتہ مصطفیٰ پاک دے پسینہ پاک دی خوشبو وچ رچا بسا کے لاڑا بنا کے حضرت انس بن مالک نو سپرد قبر کیتا گیا قبلہ اے ہوئی حضرت انس بن مالک نے نا جڑے کہہ رہے سن کہ مصطفیٰ کریم دا پسینہ جدوں دا سنگیا ہے منو امبر دیاں خوشبوواں پھول گئیاں مشک و کستوری دیاں خوشبوواں پھول گئیاں تے میں دو شعر نویں بھی لکھ کے لے آیا اجازت ہوئے تے پڑھ دے میں لکھیا ہے مشک و امبر نہ منگے جیڑا ایک بار سنگے مشک کو امبر نہ منگے جیڑا ایک بار مجھ کو امبر نہ منگے جیڑا ایک بار سنگے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں او دے پسینے دیاں مہکاں جتوں او لنگ جاندا ہے رستہ مہک جاندا جتوں او لنگ جاندا ہے رستہ مہک جاندا ہے عربی نگینے دیاں مہکاں عجیب نے عربی نگینے دیاں نے او دے پسینے دیاں اللہ تانوں سلامت رکھے خوشیاں نال تواڈے دامن ہمیشہ لبا لب بھرے رہن او دے پسینے دیاں مہکاں عجیب بہت شکریہ قبلہ وقت میرا تھوڑا جیا رہ گیا جلدی نہ لگلیاں گلاں سماعت کرنا ذرا خطیب بغدادی حافظ ابن عساکر اور امام دیلمی تے امام ابو نعیم رحمت اللہ علیہ مجمعین دا ریفرنس دے گئے جناب یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ حجت اللہ علی العالمین وچ نقل کر دینے اما عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دہاڑے نبی پاک علیہ السلام اپنی مبارک نالین شریف اپنے ہتھاں نال سلائی پہ کر دے جائے اوہ انا آتینا کل کوثر دیاں شانہ والے اپنی پاک جتیاں اپنے ہتھاں نالی گنڈ لین لائے میں مصطفیٰ پاک دے کردار نو لکھاں سلام کراں حق پھر بھی ادا نہیں اللہ میں ساری عمر درود و سلام پڑھ دیا گزارا ایک ایک سانس وچ درود و سلام پڑھا پھر بھی حق ادا نہیں ہوندا کہ مینوں حضور دا امتی بنایا گیا اما عائشہ کہندیاں نے میں
میں سوتر پہ کت دے سا میں ویکھیا سرکار دا تھوڑا جا زور لگا نا بیٹے جتی مبارک گنڈ دیاں تے سرکار دے متھے تے تریلیاں آ گئیاں پسینے دیاں بونداں امتیاز بیٹے توجہ کری سرکار دے متھے تے پسینے دے شبنمی قطرے آئے حضرت اما عائشہ فرماندیاں نے نا والفجر والی او پیشانی جس پیشانی دیاں قسمہ اللہ قرآن وچ کھاندا ہے اس پیشانی تے جدو شبنمی بونداں آ کے چمکیاں کہندیاں نے انج لگدا سی کہ اے سچے موتی نے نایاب موتی نے جڑی سرزمین جڑے سرزمین جبین مصطفیٰ تے امڑ کے آ گئے نے نمودار ہو گئے نے رونما ہو گئے نے کہندیاں نے میں حضور وال ٹک ٹکی لگا کے دیکھیا سرکار نے مینوں پوچھیا عائشہ کی گل خیر تے ہے مینوں ٹک ٹکی لگا کے کیوں پئی ویکھنی عرض کیتا لج پالا تواڈے چہرے نوں ویکھ کے مینوں ابو کبیر دے او شعر یاد آ گئے نے جڑے اونے اپنے مجازی محبوب واسطے لکھے نے کہ میرا محبوب سارے عیباں تو پاک پیدا کیتا گیا میرے محبوب دا چہرہ ویکھیے تے انج لگدا ہے جویں آسمانی بجلیاں دی زو فشانی میرے محبوب دے چہرے وچ چمکاں پئی مار دی ہے لج پالا میں تے اے سوچنی ہاں اگر ابو کبیر تہاڈی زیارت کر لیندا اپنے محبوب نو بھول جاندا اونوں انج لگدا میرے قلم نے جو لکھیا ہے محمد دی نعت وچ لکھیا ہے زندہ باد زندہ باد بہت شکریہ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا نبی پاک علیہ السلام نے گل سنی تے مسکرا کے اٹھے جتی مبارک رکھی حضرت اما عائشہ فرمادیاں نے قبلہ بین عینیا آگے میریاں دوواں اکھاں دے درمیان بوسہ دے کے حضور نبی کریم نے مسکرا کے میرے سر تے ہاتھ رکھ کے فرمایا عائشہ شاید ہی میں کدی اینا مسرور تے خوش ہویا ہواں جنہ تیری گل سن کے خوش ہویا جلدی نال گلاں اگلیاں سماعت کر لو کیونکہ وقت تھوڑا تے گلاں بہتیاں سوئی تے سوئی چڑھن لگی ہے کلاکاں وال نہ ویکھیو مصطفیٰ دا پسینہ سنیو پسینہ تاجدار مدینہ دا پسینہ صدقے جاواں کملی والے محبوب دے ایک صحابی مالک ماعز بن مالک رضی اللہ عنہ نو امام دارمی دی سنن وچ موجود ہے رجم کیتا گیا تے ایک صحابی دا بیٹا بھی کول آیا ہویا سی جدوں نے پتھر وجدے ویکھے ڈر گیا سرکار نے اس سہمے ہوئے بچے نو اپنے قریب کر لیا اپنی بغل دے نال لا لیا بچیاں دے قد چھوٹے ہوندے نے میں اپنے بیٹے نو جدوں پیار کراں تے اے میرے تقریباً ایتھے تک چھاتی تک آندا ہے کیونکہ دا قد چھوٹا ہے او بچے دا قد چھوٹا سی تے سرکار کائنات دا قد وڈا سی او سرکار کائنات دی بغل تو تھوڑا جا تھلے تے بغلاں وچ پسینہ آندا ہے تے توبہ توبہ بندیاں دا کول کھلونا مشکل ہو جاندا ہے کیونکہ بدن دے اس حصے چ مسام بوتے ہوندے نے اور سب تو پہلے بغلاں تو ہی پسینہ آنا شروع ہوندا ہے کہندے نے او صحابی زیادہ کہندے مصطفیٰ دیاں بغلاں دے وچ پسینہ آیا سی سرکار نے بغل انور دے قریب کیتا پسینے دیاں لڑیاں پسینے دے موتیاں دیاں لڑیاں میرے تک پہنچیاں کہندے نے اللہ دی قسم ہے او جو دی خوشبو بغل مصطفیٰ دے پسینے انور دی میں سنگی او نہ کدی پہلے سنگی سی نہ ہن تک سنگ سکیا میں قربان جاواں لو جی تقریر دی آخری روایت پڑھن لگا بہت ساریاں کتب احادیث وچ روایت موجود ہے پر میں جتھوں زیارت کر کے آیا حوالہ سماعت کریو امام اجل امام ابو یعلا موصلی علیہ الرحمہ دی المعجم شریف دے اندر حدیث نمبر 118 پڑھ کے سناون لگا مدینے دی سیر کراون لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال جاء رجل الى النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقال یا رسول اللہ علیک الصلاة والسلام انی زوجت ابنتی وانا احب ان تعیننی بشیء قال ما اندی شیء ولكن اذا کان غدا فأتنی بقارورت واسعت الرأس وعود شجرت وآیت بینی وبینک ان اجیب ناحیت الباب فلما کان فی الغد اتاہ بقارورت واسعت الرأس
رأس وعود شجرة فجعل النبي صلى الله عليه وآله وسلم يسلط العرق عن ذراعيه حتى املأت القارورة فقال خذها وأمر ابنتك أن تغمس هذا العود في القارورة فتطيب به قال فكانت إذا تطيبت شم أهل المدينة رائحة ذلك الطيب قال فسموا بيت المطيبين أو كما صدقے جاواں اج دی اس تقریر دی ہے جڑی حدیث پاک کے سن کے انشاءاللہ تسی چاہو بھی تے اس حدیث پاک نو بھلا نہیں سکو گے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ جناب ابو ہریرہ کہندے نے ایک بندہ آیا آ کے کہندا اللہ دے پیارے رسول انی زوجت ابنتی میں اپنی بیٹی دی شادی رکھی ہے قبلہ بڑیاں خوش نصیب تیاں ہوندیاں نے جنہاں دیاں ڈولیاں انہاں دے باپ اپنے موڈیاں تے اٹھاندے نے بڑے خوش نصیب باپ ہوندے نے جڑیاں اپنیاں بیٹیاں دے فرائض تو سبق دوش ہو کے دنیا تو جاندے نے قبلہ تیاں دا باپ تو بعد کی حال ہوندے کوئی ٹھکی چھپی گل نہیں ایئر ہوسٹ سانل کی ہو رہا ہے بس ہوسٹ سانل کی ہو رہا ہے یونیورسٹی دی طالبات نل کی ہو رہا ہے دفتراں وچ ملازماں دی شکل وچ تھیاں پینا جڑیاں کام کر دیاں نے عزتاں دے لٹیرے اور نہیں سمجھ دے سڑیاں تھیاں ورگی تھیرانی ہے سڑیاں پھیڑا ورگی پھیڑے ایوی تے کسے دی بھانجی بھتیجی ہے او لوگو اللہ کریم جللہ شانہ دے قہر تو ڈریا کرو صدقے جاواں انہاں تھیاں نو میں سلام پیش کرنا جڑیاں اپنے باپ دی عزت تے مرن واسطے تیار ہو جاندیاں نے انہاں باپاں نو سلام جڑے اپنیاں تھیاں دی عزت دی رکھوالی واسطے جان دے دے نے قبلہ صدقے جاواں صحابی کہندے لج پالا میں اپنی بیٹی دی شادی رکھی ہے انا احب ان تعیننی بشیء میں چاہنا کسی چیز نال میری مدد کرو شارحین حدیث کہندے نے دا مطلب ہے لج پالا میری تھی ووٹی بن کے بہ گئی ہے عورتاں کٹھیاں ہو گئیاں نے جنج آن والی ہے لج پالا ووٹیاں تے پھلاں تے خوشبوواں دا بڑی دیر دا تعلق ہے لج پالا تواڈے صحابی دی تھی ہے خوشبو گھر کوئی نہیں تے میرے کول میری حیثیت نہیں میں مہنگی خوشبو لے آ کے خرید کے دے سکاں لج پالا کو خوشبو نہیں دیندے سرکار مسکرا پہ فرمائے ما اندی شیئن ما اندی شیئن اس ویلے تے میرے کل کوئی چیز نہیں لیکن جان جانیے نا سویرے جی حضور سویرے فرمائے ولیکن اذا کانا غدن جدوں سویر ہو جائے گی دن چڑھ جائے گا نا فاتینی میرے کل آ جائیں بقارورہ تے خالی ہاتھ نہ آئیں ایک بوتل لئی آویں واسعت الرأس کھلے جے منہ والی بوتل وعودی شجرۃ درخت دی شاخ دی ایک چھمکی چھوٹی جی چھوٹی ایک چھوٹی چھڑی چھوٹی جی ٹکڑا لے آئیں عرض کیتا لج پالا ٹھیک ہے فرمایا تیری میری ملاقات دا طریقہ نشانی یہ ہوئے گی ایک دروازہ پڑیا ہوئے گا کبار دا ایک کبار دروازے دا کھلیا ہوئے گا دستک دیوی تے اندر آ جائیں فلما کان فی الغد جدو دن دے اجالے نمودار ہوئے آگیا اتاہو بقارورہ واسعت الرأس وعودی شجرہ نالے لکڑی دی سوٹی دی ٹکڑا پیش کر دیتا لکڑی دی سوٹی دا ٹکڑا پیش کر دیتا نالے کھلے منہ والی حافظ صاحب شیشی پیش کر دیتی قدم چوم کے کہندے لج پالا میں وعدے دے مطابق آ گیا تے تسی کدی اپنے وعدے دے خلاف گئے نہیں وعدہ پورا فرماؤ سرکار نو پسینہ آیا سی تے مصطفیٰ نو پسینہ آندہ بڑا سی صاحب مرکات لکھ دینے جڑے بندے تے جتنی حیا ہوندی ہے اتنا ہی انہوں پسینہ آندہ ہے پسینے دی کسے بیماری چ مبتلا نہ ہوئے تے ایمان والے بندے نو پسینہ آنا او دے اندر دی حیا دی علامت ہے سرکار نو عام انسانہ تو بہتا پسینہ آندہ سی فجعل النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یسلط العرق سرکار کائنات نے اینج کر کے باواں تو پسینہ پونچھنا شروع کر دیتا اس لکڑی نال اور پسینہ پونج کے اس شیشے دی اس بوتل چ جار چ چھوٹے جے او ڈبی نما برتن چ پا دیتا حتم لأتل قارورہ بور تے نہیں ہو گئے ٹائم میرا 1 منٹ اتے ہو گیا کوئی پرابلم تے نہیں جے کہندے ہو تے تقریر بس کر دینے تے جے کہندے ہو تے پھر حدیث پاک مکمل کر لینے
گھوری پا کے نہیں یار مسکرا کے اجازت دئی دی ہے اے تے پھر اجازت نہ دین والیاں گلاں ہوئیاں کہ گھوریاں پا کے تے نہیں نہ اجازتاں دئی دیاں مسکرا کے کہنے سبحان اللہ بہت شکریہ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے گدا کرو تے دریوزہ کرو تے غلاموں تے نوکرو حضور نال پیار دا دعویٰ کرن والیو صحابی نو حضور نے اپنی باواں تو پسینہ انج کر کے لکڑی نال اتار کے بوتل چپا کے دتا بوتل او چھوٹی جی ڈبی نما جڑا برتن سی بھر کے میرے نبی نے فرمایا خوزہا آلے چک لے تے لے جا فرمایا وَأْمُرِ ابْنَتَكَ أَن تَغْمِسَ هَذَا الْعُودَ فِي الْقَارُورَ فَتَطَيَّبُ بِهِ اللہ پاک تہاڈی خدمت نو قبول فرمائے اے گجر صاحب نے 1000 روپیہ مسجد دی خدمت فرمائی ہے قبلہ ناراض نہ ہوئے میں ہن 5ویں گیئر چ گڈی مدینے پا دتی ہے تے جڑا رہ گیا جڑا بہ گیا اللہ پاک تہاڈے رزق حلال وچ نزول برکت فرمائے آمین کہہ دیو یار توجہ تے پیار نال سماعت کرنا ذرا میرے تے تہاڈے کریم رسول رسولاں دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے بوتل وچ پائی پسینہ اپنا پایا ڈھکن بند کر کے سرکار نے فرمایا لے جا اپنی جا کے بیٹی نو دے اونوں جا کے کہہ لکڑی دے نال میرے ول ویکھیو لکڑی دے نال اس برتن وچ ڈبو کے ڈبی ہوئی پسینے وچ لکڑی لبریز کر کے اپنے بدن نو لا لیا کرے صحابی نے بوتل چکی حضور دے قدم چوم کے کر گیا ووٹی بن کے بیٹی بیٹھی ہوئی ہے جا کے دیتا حکم مصطفیٰ سنایا ابو ہریرہ کہندے نے اللہ دی قسم فکانت اذا تطیبت شم اہل المدینہ دی رائحت ذالک الطیب اور جدوں اس دلہن نے اس ووٹی نے سوٹی ڈبو کے مصطفیٰ کا پاک پسینہ اپنے بدن نو لایا سارا مدینہ مہک اٹھیا مدینے دے ہر فرد دے نک دے نتھنیاں تک خوشبوئے پسینے مصطفیٰ پہنچ گئی اور اتنیاں خوشبوئیں اس گھر والیاں دے وچوں آئیاں اس گھر دے وچوں ایڈیاں خوشبوئیں اٹھیاں اے پتر تواڈے محلے چ کسے گھر چ بیری ہوے نا تے بندے کہندے نے مائی کہندی ہے پتر او بیری والیاں دے گھر حلوا دے آ کسے دے گھر ٹالی ہوے تے کہندے نے او ٹالی والیاں دے گھر اے بل پھڑایا بجلی دا کسے بندے دے گھر چکی لگی ہوے تے بندے کہندے نے او چکی والیاں دے گھر جائیں ذرا یار نس کے او اس گھر وچوں خوشبوئیں انیاں آئیاں صحابہ کہندے نے فسمو بیت المطیبین او لوکی جدوں گل کردے سن کہندے سن او خوشبو والیاں دے گھر چلیے او نا ظلم کر یار ہاتھ کھڑے کر کے اونچی آواز نعرہ رسالت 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 تاجدار ختم نبوت تائیں تے پھر بریلی دے بادشاہ نے کیا خوب ترجمانی کیتی ہے فرماندے نے مل جائے اگر میرے گل کا پسینہ واللہ جو مل جائے میرے گل کا پسینہ گل کہندے نے پھول نو تے اعلیٰ حضرت کہہ رہے نے سرکار میرے پھول نے پھول محبت دا اپنے محبوب نو پھول کہنا ہے عاشق دی نشانی ہے نا اچھا پھول تو ایک گل چیتے آ گئی کہ وہ مشہور روایتاں نے معراج وچ موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ معراج دی رات جدوں میں فرشاں تے آیا عرشاں تو تے میرا پسینہ تھلے ڈگا تے پسینے چ سرخ گلاب پیدا ہویا اج بھی کئی بندے پھول دی بے ادبی نہیں کردے نے کہندے نے کہ نبی پاک علیہ السلام دے پسینے تو پیدا کیتا گیا ہے جامع المعجزات امام رہاوی دی کتاب دے وچ لکھیا ہویا ہے سرکار نے فرمایا کہ جیڑا بندہ چاہے میری خوشبو سنگنی ہے تے وہ پھول نو سنگ لوے سرخ گلاب نو سنگے اور فرمایا کہ جن نے سرخ گلاب سنگیا تے میرے تے درود نہ بھیجیا انہیں میرے نال بے وفائی کیتی اور اسی واسطے میں بھی مدنی دلبر وچ لکھیا ہے نا کہ رب نے فرمایا اے پھولو چلو خوشبو لے لو میرے ماہی کی پیشانی پہ پسینہ آیا اور امام دیلمی دے حوالے نال روایت مل دی ہے کہ نبی پاک علیہ السلام نے